اللہم بالرفیق الاعلی اللہ ہن میں تیرے گواڑ جانا چاہنا اللہ میں تیرے پڑوس جانا چاہنا۔ ایک دوجی روایت اللہ دے پیغمبر اپنی زندگی دے اندر فرمایا کر دے سن اللہ ہر نبی نو موت اور جس وقت نبی دی موت دا وقت آئے اللہ عام بندے نو دنیا تے آخرت دے درمیان اختیار نہیں دے دے، لیکن جڑے اللہ دے نبی ہوندے اللہ اپنے نبیاں کولوں پوچھدے ہوندے کہ تساں دنیا دے اندر آنا چاہندے ہو یا ہن میرے کول آنا چاہندے ہو، تساں دنیا دی زندگی نو پسند کردے ہو یا ہن تساں آخرت والی زندگی نو پسند کردے ہو۔ اللہ دے پاک پیغمبر ایک دن مسجد نبی دے اندر تشریف لے آئے نے، زندگی دے آخری دن نے جی میں آخری دناں دے اندر بندہ دلوں بجھیا بداوندا ہے کہ ہن میرے تھوڑے دن باقی رہ گئے۔ اللہ دے پیغمبر مسجد نبی دے اندر جدو داخل ہوئے منبر مبارک تے چڑھ گئے اور خطبہ دینا شروع کر دیتا۔ خطبہ دینیا میرے پیغمبر اگے جا کے کہندے نے ان اللہ خیر عبدا ما بین الدنیا والآخرہ۔ او لوگو او میرے صحابہ اللہ نے ایک بندے نو دنیا تے آخرت دے درمیان اختیار دے دیتا ہے۔ اللہ ایک بندے نو آخرین میرا بندہ ہن دنیا دے اندر رہنا چاہندے ہو یا ہن میرے گواڑ دے اندر یعنی آخرت نو پسند کر دے ہو۔ صحابہ کرام کہندے نے یا رسول اللہ پھر اس اللہ دے بندے نے دنیا نو پسند کیتا ہے یا اس اللہ دے بندے نے آخرت نو پسند کیتا ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے فاختار ما عند اللہ، اس اللہ دے بندے نے اللہ دا گواڑ پسند کر لیا، یعنی انہیں دنیا نو ہن پسند نہیں کیتا بلکہ او اللہ دے گواڑ جانا چاہتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے جدو یہ گل کی کہ اس اللہ دے بندے نے آخرت نو پسند کر لیا، جی میں صحابہ دا مجمع لگ گئے، ایک نکر دے وچوں سسکیاں لیون دی آواز آئیے، ایک بزرگ دیاں سسکیاں لین دی آواز آئی، اوتے چٹی چادر پا کے بیٹھے تے روئی جا رہے۔ صحابہ کرام گئے وہ تو چادر مبارک ہٹائی ویکھے صدیق اکبر روئی جا رہے نے، سسکیاں لے رہے نے، غم دے اندر روئی جا رہے نے۔ صحابہ کرام پوچھتے نے صدیق جی ان کیوں روندے کیوں پئے ہو، سسکیاں کیوں پہ لیندے ہو؟ اللہ دے پاک پیغمبر نے ایک عام بندے دی گل کیتی ہے جیڑا بندہ اللہ کول جان دیاں تیاریاں کر چکے، لیکن صدیق اکبر چونکہ راز نبوت نو جانن والے سن، اللہ دے پیغمبر دی زبان مبارک جو نکلن والے ایک ایک بول دے اشاریاں نو بھی سمجھدے سن۔ کہندے نے لوگو تساں نہیں سمجھے میں سمجھ گیا، مینوں لگدا انجے میرے بچپن دا یار مینوں چھوڑ کے اللہ کول جان دیاں تیاریاں کیتی بیٹھے، مینوں لگدا ہے میرا یار مینوں چھوڑ کے اللہ کول جان دیاں تیاریاں کر چکے، اس واسطے کہ اللہ دے پیغمبر دس رہے نے فاختار ما عند اللہ، کہ اس بندے نے آخرت نو پسند کر لیا۔ تو میرے بھائیو اتے عبدن تو مراد کون ہے؟ اللہ دے پیغمبر اپنے آپ نو مراد لے رہے نے، یعنی اللہ دے پیغمبر اپنے صحابہ نو اشارہ دے رہے نے او لوگو میں ہن اللہ کول جان دیاں تیاریاں کر چکیا، یعنی اللہ نے مینوں اختیار دیتا ہے کہ میرے پیغمبر دنیا نو پسند کر دے ہو یا آخرت نو پسند کر دے ہو۔ تو میرے بھائیو اساں بھی اسے چیز دی طرف لوگاں دی توجہ دلانے آ۔ کی مطلب لوگ کہتے ہیں اللہ دے پیغمبر جناب سیدنا محمد الرسول اللہ، کہتے ہیں اللہ دے پیغمبر اسے دنیا دے اندر اسے روزہ مبارک دے اندر زندہ نے، لیکن اساں کہنے ہیں اے روزہ دنیا دے اندر موجود ہے، اے روزہ اللہ دے آسمانہ یعنی آخرت دے اندر موجود کوئی نہیں، لہذا اللہ دے پیغمبر اتھے روزہ مبارک دے اندر زندہ نہیں، بلکہ اللہ دے پاک پیغمبر اعلیٰ علیین جنت الفردوس دے اندر زندہ نے۔ دسو دنیا والی زندگی بہتر ہے یا جنت والی؟ کیڑی؟
جنت والی میرا یقین ہے اللہ دے پاک پیغمبر دے وجود تو بہتر، اللہ دے پیغمبر تو زیادہ کوئی اللہ دے پیغمبر دے وجود تو زیادہ افضل بشر، افضل جسم دنیا دے اتے کوئی نہیں ہے، اور اللہ دی جنت تو بعد دنیا دے اتے اور بہتر جگہ کوئی نہیں۔ اسی طرح ہے کہ نہیں؟ جنت تو بعد بہتر جگہ کوئی نہیں۔ پھر جنتاں وچوں جنت الفردوس سب تو زیادہ بلند و بالا۔ میرے پیغمبر ترمذی شریف دی روایت ہے، اللہ دے پیغمبر فرمایا کرتے سن، او لوگو اللہ نے جنت دے درمیان بڑے درجے رکھے، فرمایا اللہ نے جنت دے طبقات، اللہ نے جنت دے درجات رکھے، اور فرماتے سن جنت دے ایک درجے تو دوسرے درجے دے درمیان اتنا فاصلہ ہے جتنا زمین تو لے کے آسمان تک فاصلہ ہویا کرتے، یعنی اتنا فاصلہ ہر درجے کے درمیان۔ اور فرمایا اعلیٰ الفردوس، فرما دے سن سب تو زیادہ اعلیٰ درجہ جڑا ہے وہ جنت الفردوس والا درجہ ہے۔ اے جنت الفردوس کیڑی ہے؟ اللہ دا قرآن کہتا ہے عند سدرۃ المنتہی عندہا جنت المأوی، یعنی جنت المأوی سب تو زیادہ اتری جنت اے سدرۃ المنتہی دے قریب ہے۔ سدرۃ المنتہی کی تے ستاں آسماناں تو اتے، انہوں منتہا کیوں آکھدے نے؟ سدرہ دا معنی ہوندا ہے بیری، منتہا دا معنی ہوندا ہے سب تو انتہا والے۔ سدرۃ المنتہی ایک ایسا بیری درخت ہے ستاں آسماناں تو اتے، جس بیری دے درخت ہوتے فرشتے جا نہیں سکتے، اگر جاون دی کوشش کرن جل جاون انہاں دے پر راکھ ہو جاون، لیکن سدرۃ المنتہی تو تے میرے پیغمبر دی شان اتنی بلند ہے، موت تو بعد تے جانا ہی جانا ہے۔ اللہ نے زندگی دے اندر میرے پیغمبر نو معراج دے سفر دے اتے او سدرۃ المنتہی تو اتے بلا لیا، اس واسطے اللہ دے ہاں جڑی سب تو زیادہ بلند و بالا جگہ، سب تو زیادہ اعلیٰ جگہ، سب تو زیادہ افضل جگہ، سب تو زیادہ اکرم جگہ، سب تو زیادہ عزت تے شرف والی جڑی جگہ ہے وہ جنت الفردوس جگہ ہے۔ اور اللہ دے پاک پیغمبر سب تو زیادہ اعلیٰ بشر نے، ساڈا ایمان ساڈا یقین ہے کہ جڑا سب تو افضل بشر ہے وہ سب تو افضل جگہ یعنی جنت الفردوس وچ موجود ہے۔ یہی عقیدہ ہے نا؟ لوگ کہتے ہیں جی چھوڑو جی اللہ دے پیغمبر اتنی دنیا دے اندر زندہ نے، پھر جناب نمازاں بھی پڑھ دے نے، پھر جناب حجاں بھی پڑھ دے نے۔ نعوذ باللہ، ایسا بھی کتابوں میں لکھا گیا ہے کہ ہر جمعرات نبی علیہ السلام کو بیویاں پیش کیتیاں جاتی ہیں، پتہ نہیں کیا کس شہر سے لوگ جا رہے ہیں۔ تو میرے بھائیوں، ان الذین قالوا ربنا اللہ